شیر اسلام خطیب پاکستان محترم مولانا حافظ محمد یوسف باری صاحب، حقیقت بات ہے کہ سینہ ٹھر گیا ہے اللہ دے فضل و کرم دے نال۔ میری دعا ہے کہ اللہ رب العالمین انہاں دی زندگی علم عمل عمر مزید برکتہ نصیب فرمائے۔ تسی ذرا بیداری دا ثبوت دو، مہمان خطیب تے ان شروع ہون لگے نے نعرہ تکبیر۔ گرمی مغرب ٹائم ایسے اڑتے ویسے کوئی نہیں ڈی ہاتھ چکو سجا نعرہ تکبیر۔ بلی آواز کھول میں سارے کٹ لینے تیرے۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، دھمکیاں دا دور ہے، آواز گھٹ کے بیٹھا سی۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے۔ پھر سوڑ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے نام تے تیری سو ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ تے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے۔ دو میں ہاتھ چوکے سبحان اللہ کہیں جے کھانے گل پئی تے۔ تیرے نام تے تیری سو ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے۔ مولا جن نے تیرا در چھڑ دیتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ ذرا پچھلے بھی دو ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ خالق کائنات دی گل آئی ہے تے ماشاءاللہ تہاڈی حاضری ویکھ کے نا میں بڑا جو خوش ہاں، اللہ تعالیٰ سلامت رکھے۔ اتنے سخت موسم جو تسی تشریف لے کے آئے، اللہ بہنا قبول فرمائے۔ خالق کائنات دی گل آئی ہے تے مینوں محترم مولانا رمضان مجاہد صاحب فرما رہے سن قرآن ضرور سنائی۔ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين۔ هو تکبیر قرآن ماری صاحب ربانی صاحب۔ هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين۔ حضرت ربانی صاحب فرما رہے سن اے دانا گندم دا او دے درمیان چی جڑی لکیر ہے دے تے غور کریا کر۔ سنو قرآن دانے دی گل سناواں۔ فَلْيَنظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم
لکم ولانعامکم متاع لکم ولانعامکم مولا جنہ تیرا در چھڑ دیتا اونا جتیاں بازیاں ہاریاں نے طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا تذکرے نعام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے آواز کھول بے لیا تھوڑی جی تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا اور کھڑک کے تڑپ کے سبحان اللہ کہیں شان تیری بلے بلے رب بھی سلام کلے جنہوں سمجھ آئیے سارے کہو سبحان اللہ شان تیری بلے بلے سوڑے مصطفیٰ نے اسلام دی گل شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام کلے دشمناں دے پیراں تھلے دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا سب تو اچھا نام تیرا کی محمد تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا قاری صاحب سب تو اچھا نام تیرا سب تو اچھا نام تیرا ساڑھی دعوت میسج پیغام کیے سب تو اچھا نام تیرا سب تو اچھا نام تیرا بہترین کام تیرا اعلیٰ خاندان تیرا اعلیٰ خاندان تیرا بہترین کام تیرا اعلیٰ خاندان تیرا داتا رحمان تیرا آئے تا سڑان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا تذکرے نعام تیرے حاجی تذکرے نعام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے تذکرے نعام تیرے کڈا میٹھا جملہ ہے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا اور آؤ اینڈ تے دعوت فکر دیا اتنے گرم موسم چ اللہ دے دربار تے در تے آ کے بیٹھے ہو نہ میرا کمال ہے نہ تہاڈا کمال ہے اے سارے دا سارا کمال عرش والے دا کمال ہے کہو سبحان اللہ اے سارا کمال عرش والے دا جنہیں توفیق خاص نال سانو اپنے در تے بایا اللہ اکبر اللہ بہنا سننا قبول منظور فرمائے کدی فخر نہ کرنا کدی غرور نہ کرنا کدی مار نہ کرنا کدی اکڑ نہ دکھانا کدی تکبر نہ کرنا میں یہ میں وہ میں فلاں میں بڑا بلکہ کی کہنا ہے کر صفت سنائی
اللہ دی کر شکر ادائی اللہ دی رب اگے سجدے پہ پہ کے اللہ دے در تے ٹہ ٹہ کے الحمدللہ کہہ کے کر شکر ادائی اللہ دی کر صفت سنائی اللہ دی او من مرضی دا مالک جے توجہ رکھیا جے او من مرضی دا مالک جے او ہر ایک شیدہ خالق جے اللہ ہی ہر دا رازق جے ہے کل خدائی اللہ دی کر شکر ادائی اللہ دی او تے مالک آپ سلاواں دا مسلمانوں سنو ساڑی دعوت پیغام او تے مالک آپ سلاواں دا می بدل گرج ہواواں دا دکھ درداں خوشیاں چاواں دا ہے رائی رائی اللہ دی جی کر صفت سنائی اللہ دی جی ہاں جی کر شکر ادائی اللہ دی تے کئی جھوٹیاں گلاں کر دینے ہاں کئی جھوٹیاں گلاں کر دینے اگے بابے بھی چوڑیاں پر دینے ساڑھے ڈبے بیڑے تر دینے کیویں قدر پلائی اللہ دی کر صفت سنائی اللہ دی جی کر شکر ادائی اللہ دی رحمان دی گل آئیے تو سناوا او خوب بناندا شکلاں جے ادھر ویکھیا جے او خوب بناندا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے او دماغ وچ پاندا عقلاں جے کیوں ہر چیز عطائی اللہ دی کر صفت سنائی اللہ دی جی کر شکر ادائی اللہ دی تے جے مالک سونا دین دا کم لے لینا کوئی چنگا کم کرا لے تے کدی فخر مان نہیں کرنا بلکہ نسبت رحمان دی طرف کرنی ہے تے کی کہنا ہے اے تے رحمت ذل جلال میاں جنہوں سمجھ آئیے کڑک کے کہو سبحان اللہ مینوں پتہ ہے سی آپ سبحان اللہ نہیں کہندے رحمان دی توفیق نالی کہنی اچھی کہو سبحان اللہ اے تے رحمت ذل جلال میاں شیخ محترم اے تے رحمت ذل جلال میاں حوث مہینے چاہے بیٹھے ہو جم کے بیٹھے ہو الحمدللہ نہ میرا کمال ہے نہ انہ دا کمال ہے اے تے رحمت ذل جلال میاں اے تے رحمت ذل جلال میاں دتی عقل تے سوچ خیال میاں اے تے رحمت ذل جلال میاں دتی عقل تے سوچ خیال میاں اے تے رحمت پائی اللہ دی میں کہنا ہے اے تے رحمت پائی تو سا کھڑ کے کہنا اللہ دی اللہ دا نام بلند کرنا ہے اے تے رحمت پائی اور ادھر توجہ کرو اے تے رحمت پائی جب تک سارے نہ بولے فجر ہی تھے یہ تے رحمت پائی دو بیات چوکے کو اللہ دا نام بلند کرو اے تے رحمت پائی